الشيخ عبد السلام شيخ الحديث شيخ القرآن خوك جبين خوك لسانا قرآن کریم پسے سنت پسے اور اجمال صاحب اکرام پائے پسے جسوک روان دے نو دیتا متبع ہوئی دیتا پو قرآن کے سنت کے دا صلف پاقوالو کی چادا ندی لی شدا غیر مقلد دے دا وابی دے ولی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سب سے روانو قرآن و سنت پسی امام شافعی رحمت اللہ علیہ بس دلیل کے پیش کو سب سے روانو قرآن و حدیث پسی نو چا داویلو چی دا غیر مقلد دے خواہ غیر مقلد اکوئی نو زا اکثر دائم غیر مقلد خود قبیح لفظ نے اخو زمگا سیپت کئی خودی پوئی گی غیر مقلد سمانا دے تقلید نکی نو چی تقلید نکی نو سم مجتہد دے یا محقق دے یا متبع دے بل دا مقلد مقابل کے بلٹا کشتا دا غیر منصرف کے طالبان مسئلہ رکھا دا متعین دے پارا چی غیر مقلد دے مانا مجتہد دے یا متبع دے اور دوارد